تے اشر کوئی نہیں، درختان دے اسے اشر کوئی نہیں، باقی جیرے تو آکو اس چیزیں نشین سارے دے ہوتے اشر واجب ہے۔ ہوں یہ ہے کہ کتنا زمین دے وچوں اناج نکلے، زمین وچوں کتنی گندم یا کتنا گنا نکلے یا سرو نکلے یا چکندر نکلے تو اندے تے اشر واجب ہے۔ یاد رکھائے اگر کہیں دا 1 کلو بھی کنک دا نکلے نا، زمین وچوں 1 کنک دا کلو بھی نکلے اندے تے بھی اشر واجب ہے، اندے تے بھی اشر واجب ہے۔ اسا دادے دادا بورے تے 20 بورے تے 100 بوری ہو لے اندے تو اشر واجب ہے نہیں، 1 کلو بھی اگر نکتے تو اندے تو اشر واجب ہے۔ اور کوئی لوگ ہوندن آدن بھی اسا جڑے نا قرض دار ہے، سارے تے قرض ہے، اسا اشر کٹنا تا ہے لیکن سارے تے قرض جو ہے تے اسا کیویں اشر کٹو۔ یاد رکھائے اگر کوئی غریب ہے، کوئی بہوں بھی ڈھگ غریب ہے، اندے اپنے کھاون دی کنک نکلی ہے، صرف اتنی کنک نکلی ہے جی اندے اپنے کھاون دی ہے، اور اندے تے قرضہ بھی ہے، بھاویں ان قرضہ چاہ کے اپنی کھیتی کیتی ہے، وقت بھی سارے علماء لکھے سارے کتاباں دے وچ موجود ہے کہ اون بندے دے تو بھی اشر واجب ہے جیندا ہوتے قرض بھی ہوئے، بھاویں ساری کھیتی قرضے نال چاہ کے او اگئی کھڑے، وقت بھی اندے تے اشر واجب ہے۔ ایویں اشر واسطے سال دا گزرنا ہی ضروری کو نہیں ہوندا، اگر سال دے وچ 1 زمین کل 10 دفعہ جڑا نا اون اپنا فائدہ چاہے، مثلا جویں تواڈے زمیناں دے وچ سال دے وچ 1 زمین دے وچ سروں بھی آویندی ہے، چقدر بھی آویندی ہے، کنک بھی آویندی ہے، گنا بھی آویندے، کئی چیزاں آویندن، انہاں ساریاں دے ہوتے ہر واری الگ الگ اشر ضروری ہے۔ کنک دا الگ دیونا پوسی، سروں دا الگ دیونا پوسی، چقندر دا الگ دیونا پوسی، گنے دا الگ دیونا پوسی۔ بعض ایجا زمیناں جن دے وچ تساں گنا بھی سٹی کڑے ہوئے تے کنک بھی سٹی کڑے ہوئے تا گنے دا الگ اشر دیونا پوسی تے کنک دا الگ اشر دیونا پوسی، اے مسئلہ سمجھ گئے۔ اس تو